امن پنجابی ویہڑے چ میں تہاڈا میزبان ریاض طلعت تے میرے ولوں سارے سجناں متراں نوں السلام علیکم تے چڑھدے پنجاب دی پنجابی سنگتاں، محبت ونڈن والیاں ویراں نوں میرا ست سری اکال۔ تے غزل دے چند شعر تہاڈی نذر کراں گا، امید ہے تہانوں پسند آؤن گے۔ اس توں پہلے تہانوں دو کتاباں دا دسدا جاواں جیہڑیاں چھاپے چڑھ گئیاں نیں، انس ملک دی چن دی چھاں تے سجاد کندرانہ دی ادھی ہنج۔ ایہہ جناب چھاپے چڑھ گئیاں نیں تے تسیں اپنے اپنے علاقے دے بک سٹالاں توں لے کے تے ایہناں نوں پڑھ سکدے ہو۔ گھپ ہنیرا خوف بڑا، کلھا میں ڈر کھڑا، عشق اگاں لائیاں نیں، کنڈے پیا کچا گھڑا، کیویں گھر جاواں میں، شوکے مینوں ویہڑا۔ تے کلھا کیوں ودا ایں، پچھدا اے ملدا جیہڑا۔ تے تیرے لئی تے میں سدھا سادا، لوکاں لئی میں بندہ ٹیڑھا۔ تے ونجھلی ٹٹی بیلے وچ، ونجھلی ٹٹی بیلے وچ، ویری ہویا سہتا کھیڑا۔ ڈھلی جوانی وال چٹے، طلعت چھڈ عشق بکھیڑا۔ گھپ ہنیرا خوف بڑا، کلھا میں ڈر کھڑا۔ تے سجنو تے مترو، اگر تہانوں ساڈا ایہہ پروگرام چنگا لگدا ہے تے فیر تسیں سانوں امن پنجابی فالو the page جیہڑا ہے ساڈا یوٹیوب، فیس بک تے ٹک ٹاک تے موجود ہے، اوتھے آ کے تسیں سانوں ڈھونڈ سکدے ہو۔ تے اگر تسیں رابطہ کرنا چاہو تے 0340 6946469 تے تسیں رابطہ کر سکدے ہو۔ تے اگلے پروگرام تک فیر ریاض طلعت نوں دیو اجازتاں تے رب راکھا۔